تے اکبر دا کسے بھی حال برابر نہیں ہن آخر تک جیو حسن یوسف تے اکبر دا کسے بھی حال برابر بولو نہیں حال برابر نہیں دلیل میرے کولے تائید توڑے کولے حال برابر نہیں سوال ہے کیوں کیوں حسن یوسف تے اکبر دا کیوں تے یوسف اپنے وانگو ہے تے اکبر نانے وانگو ہے اور بول تم آدمیاں تے پھر بول تے یوسف اپنے وانگو ہے تے اکبر نانے وانگو یوسف جتنا بچھوڑا ہے محمد نال برابر نہیں سناوا ویکھن پیا ود ود کے سیبت چھڑیاں ہاتھ وچ پھڑ کے ویکھن پیا ود ود کے سیبت چھڑیاں ہاتھ وچ پھڑ کے نظر پیا چھا یوسف تے انگلیاں کٹیاں جلوہ تک کے حال برابر نہیں نال برابر نہیں دعا چاہتا تے یوسف سونے ایوے انہاں نال ہونے ایوے تے یوسف سونے ایوے انہاں نال ہونے ایوے تے یوسف سونے ایوے انہاں نال ہونے ایوے مگر سادے نبی سونے دے یوسف وال برابر نہیں واہ حسین تیرا آدوان ذریعہ حسین رس ہوئے ہر چاہتے بولو حیدری حال برابر نہیں نال برابر نہیں وال برابر نہیں نبی ترازو تے آگے ہویا کیا ہے دولت مک گئی ساری لگ یوسف دی پھر بھی بھاری یوسف دی پھر بھی بھاری خود یوسف نے مشورہ دیتا کیوں تا دی گئی مت ماری نبی دا مشورہ دیتا کیوں تا دی گئی مت ماری تے نام محمد لکھو چاہتے اس پلڑے وچ رکھو چاہتے جنہوں چاہتے قصیدہ سنن دی تے نام محمد لکھو چاہتے اس پلڑے وچ وزن دے وچ محمد دے کوئی مادہ لال برابر نہیں جیو جیو نسل دی خیر